مسائے جناب سید عاشق حسین شاہ اوف بابو صاحبو، ان کے فوراً بعد خطیب اسلام جناب سید احمد رضا نقوی صاحب، ان کے فوراً بعد جناب صلوات بابا سے بلند پڑھو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات مظہر العجائب صلوات، اللہ سارے زداراں دا مقدس مقام تے تو رہے قبول فرماؤ، جو صاحبان حاضر تشریف فرماؤ، سین خاتون جنت تک کسے دا محتاج نہ کرے، اللہ نگری اس پاک ذکر نال قیامت تک قبات شاد راوے، ساڑے بھائیاں دی محنت بار حجت اپنی بارگاہ قبول فرماون، مولا کائنات ہی نہ کو کسے دا محتاج نہ کرے، اللہ اپنے براما بزرگا نال آباد و شاد راوے، ساڑے بزرگ سید بابا زیگم شاہ صاحب تشریف فرمانے، بابا سر شاہ صاحب، بابا باقر شاہ صاحب، جتنے عزدار بیٹھے ہو، ماں حسین دی سارا کو وسطہ رکھے، ہجر دی ملکہ ملک ملک فراق دی بیماری کا صدقہ، بابا سر شاہ صاحب کو مولا مکمل شفا کلی عطا فرمائے، ملک صاحب بیمار ان مولا انہوں کو بھی شفا کلی عطا فرمائے، صلوات سارے بلند آواز میں پڑھو، اجازت مباشر کرانا جی، اجازت بڑی بلخ دبست ایک مومن ہے، نام ابراہیم ہے، برادری جو بلخ صاحب سب تو زیادہ غریب ہے، لیکن اپنے آپ تے بابا جی غربت ہے بھی ہومن نہیں دیتی، کیوں؟ کیونکہ دل و دماغ جلی دی محبت دے چراغ جل دے سا، بڑی زندگی آمد غازی تک بڑے رنگلاوے، سارے بولو حیدری، بسم اللہ، بسم اللہ کرو، مہربانی بابا، بسم اللہ سائیں جی، اللہ تو سجیب ہو پہ، دل و دماغ آؤ بسم اللہ سید، اللہ تھوڑی حیاتی کرے، بہت عظیم عزادار ہے تو، دل و دماغ علی دی محبت دے چراغ جلدے سا، پورا سال مزدوری کردے، برادری جو غریب ہے، پیر سے اتنا غریب ہا جو اپنی سلام نہیں لیندے، جو دین کو ہے تے رات کو کوئی نہیں، لیکن خدا جان دے پاک کر دے پیو اتنا نوازا ہا جو سردار بن گئی ہے، بڑیاں زندگیاں ہومن غازی تک بڑے رنگ لاوے، سارے بولو حیدری، میں شاید اور پڑھا ہاں، لیکن آندے یہ چھوٹا برا ہے جڑا سٹیٹ سیکٹری ساڈا پتر ہی، اس ایک مضمون دا حکم کیتا ہے،
मेरा दिल चाहते थोड़े हवाले च करा। दो त्रै साल पहले पढ़े उन्हां दा हुक्म बरादरी चो गरीब है। बाबा जी थोड़े अकीदे दा पहला जुमला फजाइल दा पढ़दा, छे दिहाड़े मजदूरी करिया, सतवें दी जदा शबे जुमा हो गया, खुदा जान ने महल्ले दे लोगा को इकट्ठा करके घर च बैठा गया। दुख लगसी जिस बंदे जुमले दी कदर न की थी, घर च बैठा के हदीस कसा पढ़ के हजरत दी अब्बास दी नियाज खवेंदा है। बोले करवाने मोहम्मद दे जिक्रे तुहाड़ी जिंदगी आवा, सारे बोलो हैदरी बिस्मिल्लाह। मेहरबानी सैयदा हजरत अब्बास दी नियाज खवेंदे ते बाबा जी जदा लोग नियाज कर गिंदे ते अपने घरां को वेंदे, बाबा जी थोड़ी जद्दे पाक दी कसम है हर मोमन दा मोड़ा हला के आखे अपनी गुरबत ते परेशान न थिया करया करो। क्यों? याने गरीब होवना जुरम नहीं, देने च बुग़्ज़े अली रखना जुरम है। हुण बोलियो हैदरी बिस्मिल्लाह बिस्मिल्लाह बाबा जी अल्लाह अकबर। अल्लाह थोड़ी जिंदगी करे बिस्मिल्लाह बाबा, ये थोड़ी दुआ है। मां हुसैन ने तक वस्ता रखे आंदे गरीब होना जुर्म नहीं, दिल च बुग़्ज़े अली रखना जुर्म है। देखो बंदे पिछले चुप बैठे हो, ओ जेड़े पीछे बैठे हो, ना तुस सार हलेंदे हो ना जबान हलेंदे हो, मैं गरीब सैयद दा जुर्म दा कोई ना। अल्लाह तुहाडी हयाती फरमावे, मां हुसैन ने तक किसे दा मुहताज ना करे, तुहाडा जिंदगी दा सब तो कीमती टाइम बाबा जी जेड़ा होने मालूम साहब इतना कीमती टाइम ही होवे ते सिर्फ बंदे जाकर दा चेहरा तक दे रामन ते आमन दा फायदा कोई नहीं। बाबा जी इल्मे मां कान में यकून दा मालिक फखरे लुकमान तेरा छठा इमाम फरमाए इंसान तू साडे जिक्र च बह के बोल ना बोल तेरा अपना मिजाज है, कब्रे ते को आखना पोसी अली हक दा इमाम है। बिस्मिल्लाह हुसैन बादशाह अल्लाह आवाज रखे तक आने जी बिस्मिल्लाह बेशक अल्लाह थोड़ी आजादी करे। चलो बाबा जी जुमला तुसा बड़ा वड्डा आखे ते मैं थोड़ी दलील वास्ते हवाले देंदा, किताब दा नाम है सीरतुल मीरुल मोमिनीन। बाबा जी तुसा इलम जानदे हो, लिखण वाले मुफ्ती जाफर साहिब इलामा साहिब फरमाइंदे मासूम फरमाइंदे जेड़ी जबान जिक्र आले मोहम्मद च बह के पूरी जिंदगी आले मोहम्मद के हक च बोलेंदी है। इलामा साहिब फरमाइंदे मासूम फरमाइंदे वो जबान कबर दी कंध तो लेके दीवाल अहमद ते साए तक बात ना बोले सी, उन्हीं जाते कबर च या अली बोले सी या अली दे पुत्र बोले सन। मेहरबानी मेहरबानी बिस्मिल्लाह मेहरबानी दियो पे अल्लाह याद दियो पे मेहरबानी अल्लाह तेरी हयाती करे। मां हुसैन दी तक वड़े रंग लावे जेरी जबान आले मोहम्मद दी हक बोली दी। पीर साई तुसा अजीम बाप दे अजीम बेटे हो, दलील चाहिदी ते दलील पे देंदा भाई जान। जदा मदाइन हजरत सलेमान दा तवीज़े कबर बंद होया, मलिक साहिब अल्लाह दे कानून दे मुताबिक सरांदी कुर्सी अमीरे कायनात दी
فرشتے آئے سوال کیتا نے سلیمان تو کون ہے سلیمان چوپ پہ پوچھا نے تیرا نبی کہڑا ہے سلیمان چوپ پہ پوچھا نے تیرا امام کہڑا ہے سلیمان چوپ پہ فرشتے حیرت دیوں گل موجھ پاک دے یا ہی نہیں بولے دا کیوں نہیں علی مسکرا کے فرمایا تا کو نہیں پتا ایسا قیدا خدا رکھ دے ہی نہیں ہے اے دنیا تے رہ کے سارے حق چ بولا ہے اج اے نہ بولے سی مولا پھر کون بولے سی فرمے نہیں دی جاتے یا میں بولے سا یا میرے حسن اور حسین بولے بسم اللہ پاک رسول دا فرمان پاک رسول دا فرمان ہے او اپنی مجلس نو زینہ دیا کرو میرے دین دی وجہ سے اور مولا علی دے ذکر دے صدقے چ سب کچھ مل گیا مگر یاد رکھنا سے کچھ نہ ملا جسے علی نہ ملا بسم اللہ چلی کلمے بے چلی اذان بے چلی نماز بے چلی قرآن بے چلی کعبے بے چلی قبر بے چلی علی یا اللہ ذات اللہ مسیحیت اللہ حسن اللہ نور اللہ اسد اللہ کرم اللہ غیرت اللہ حجت اللہ عزت اللہ نفس اللہ عجاب اللہ روح اللہ علی ولی اللہ جناب امیر دا محمد امیر دا سارے نبیاں دا چپر اور شبیر راضی دے بابے دا کلے ایمان کلے قرآن وارث قرآن بے حلالی حرامی دی پہچان یا آئے اللہ توڑی یادی کرے سیدنا ماں حسین دی تقوڑی نگلا وے ان دی جاتے یا میرے حسن حسین بولے سن ایک اور جملہ نہ جو پڑھا بابا جی یہ تھوڑی اجازت ہوے بابا سر شاہ جی خدا جانے معصوم تو پوچھا گیا مولا تمہارے حق ہور کون بول رہے سائیں فرمندے لکھاں بول دے مولا کوئی سمندر جی قطرہ سارے حوالے ہور ہی کرو سائیں فرمندے حذیفہ یمانی بول رہے ہن بابا جی حذیفہ نبی دا او صحابی جس دے متعلق بھائی جان مصطفیٰ فرمایا او دنیا والو اگر تساں اس دنیا تے حلالی اور حرامی بندے دی پہچان دیکھنی ہوئے تے جس جنازے چ حذیفہ یمانی ہوئے سمجھنا حلال زیادہ ہے ہائے ہائے جڑے ہاتھ اٹھیندن حضرت عباس دی زرین الماسوم تے جس جنازے چ نہ ہوئے پھر اس تا قصور نہیں موسم دی خرابی ہے بابا جی اس تا کم کیڑا ہا مدینے تے مخصوص بندیاں دے کنڈے کھڑکیں دے بابا جی کنڈے کھڑکا کے اندے غلطی نہیں کرنی حق دا امام صرف علی ہے آہا تواریاں زندگی آمن غازی تک وڑے رنگ لاوے چلو ایدی شان دا جملہ پڑھتا اتنا عظیم صحابی ہے جدا چھتر ہجری تو پنجری پہلے علی کو ملی ظاہری خلافہ بابا جی کو گھر پتہ لگ گئے میرا سردار میرا آقا ممبر تے بیٹھ گئے تے خلیفہ بن گئے دور کے بار گئے امامت چاہے کیا دیتے لوگ علی کو مبارکہ بڑے دیں اس نے اپنی واری دا انتظار نہیں کیتا خدا جاندہ ٹرد ہویا اٹھائے جس منبر تے علی بیٹھا ہا علی کو مبارک نہیں دیتی اس منبر جہاں پائے جتھا علی بیٹھا ہا انہیں منبر تے پاسے دے کے نہ او منبر مبارک ہوئی میں سنا ہے تیرے مقدر چلی آ گیا ہے مہربانی تھوڑی اللہ حیاتی کرے بسم اللہ میں ہزار دفعہ پڑھا ممبر مبارک بسم اللہ سید ادا اللہ حیاتی ہوئی ممبر مبارک ہوئی مہربانی سائیں جی ممبر مبارک ہوئی میں سنا تیرے مقدر چلی آ گیا خدا جانتے برادری چو غریب بھائی دل و دماغ چلی دی محبت تے چراغ جلتے سے اتھائی بات ہے خدا جانے پورا سال مزدوری کریا تے سال تو بعد
اپنے رزق کو حلال کرن کیتے چوتھے امام دی نیاز علیحدہ کردا ہے. جاگنا جاگنا جنہ دے موئے سبانہ ہوون ہر سال ویندا ہے, لیکن جس سال دی میں بات کر رہا ہوں یہ چوتھے امام کول اس ویلے آئے جدا واقعہ کربلا گزر چکا ہا. بابا جی ویسے ہر سال آندا ہا, خدا جان دی ابراہیم فرمیندے جڑے نیاز کٹھی ہوئی ہے اس کیتے امام کیتے تحفے خریدیا. ہن سر چاونا ایویں تحفہ دی گٹھڑی بنا کے خدا جان دے تواڑے کیندے دا جملہ پہ پڑھدا سیدادا خدا جان دے ایویں گٹھڑی بنا کے امام دے تحفہ دی گٹھڑی اٹھا رکھ دے جتھا لوگ قرآن رکھ دے آئے. مہربانی سیدادا یادیوں اٹھا رکھ دیں جتھا لوگ قرآن رکھ دیں. خدا جان دے بیوی کو آنے ڈی کتائی میں جلدی اٹھنے خیریت تہی آدھتی کو پتہ نہیں دین کو میں جنت دا سفر کرنا ہے. صدر اللہ حیاتی ہوئی بہر بہتری اللہ حیاتی فرماوے پر میں نے دی کو میں جنت دا سفر کرنے خدا جان دے دین چڑھے ختم. سیدادہ ایمیں گٹری چاہیس سرد رکھس خدا جان دے میں چلن دا ارادہ کیتے بیوی بھلا مار کے انگو بھلا ہی ایمیں ہاتھ بدیس آن ابراہیم میں تیرے نے گل کرنا چاہتی ہوں کیا کچھ نہ چاہتی ہے. ہر سال جو چوتھے امام دے کول بیندے اپنی حیثیت مطابق تحفے لے جانے کیا پاک کر دے پیو تے کوئی کدی تحفہ دیتا ہے چہرے دے تے پھر بدل گئے زوجہ دی اکھ چاک ڈال کے خبردار دیکھو پتہ نہیں سجا سا کو دے دے بیٹھے تے سن دے بیٹھا ہے. مہربانی تواڈیاں زندگی آون غازی تک وڑے نہ بلاوے یا بسم اللہ مہربانی مہربانی بابا بسم اللہ تو جو ہے تساں بھی دے سکتے ہو اللہ تھوڑی یادی کرے توجہ ہے میرے پاس. مہربانی بابا خدا جان دے ایویں چلن دا ارادہ کیتا سی ودیاں کو سڈ مارا سی بس یہ کچھ میں پڑھنا جڑا پڑھ لے دیاں دے سر تے ہاتھ رکھا سی وط نجف دے پاسے منہ کر کے نہیں یا الہی تو غیرت مندا دا امام ہے میری دیاں دا پڑھتا تیرے حوالے. یہ جملے آ کے ابراہیم تر پیا. ابراہیم فرمندے جس طرح ہر سال آتا منظر ہور ہوں ہن پہلی والی روٹین نہیں ہے ہن ماحول بدلا ہوا. یہ جب مدی نہیں آیا اگے پیچھے آتا تو امام اپنے گارے چند لوگ کو آتا امام کے نوکر کو بس ملاقات ہوں گی. جب واقعی کربلا تو بعد آیا پہلی والی روٹین نہیں محلے بنی ہاشم اپنے گھر دے باہروں امام میں پریشانی دی دیکھ لا کے بیٹھی ہوئی ہے. بلا جی سمجھ گئے ہو میں سچ کے تھی پریشانی کمر نہیں پنجویں امام تو پوچھا کہ مولا میں کو دسو تو صحیح تیرا بابا کمر دی دیکھ کیوں نہ لگے دا راجر نے تیرا پنجوا امام ترو کے فرمیندن تک کے دس ہاں کربلا تو لے کے شام تک مسلمانہ میرے بابے کو ماری اتنا مرحبا تھوڑی زندگیاں من ہائے کرنا تھوڑے غریب دے گھر میں ہائے تھکی دی او میں سد کے تھی بابا ای واسطے پشانی دی ٹیک لا کے ایویں ٹرتا امام دے قدم چومے مولا میرا سلام ہو گئے خدا جانتا ہے امام نے پیشانی چاہیے ایویں وال ہٹائے امام نے چہرے تے نگاہ پائی. ابراہیم فرمانے اس تو پہلے میں مر گیا ہوں وہ منظر نہ دیکھا ایویں جو امام نے چہرے تے نگاہ پائی اس تے تڑپ گیا نے ہے سجا تو اجے ہی رات روندا ہے. سیدان نے کیویں نہ رواں میکو بوفیاں دا بازار کھا گیا
مرحبا بلا وی رومن علی عقید حسین دی مہاراج گیو سی خدا جان دے بس سلام کی دس قدم چمس امام دی نگاہ پئی ہے فرمیندے نے ابراہیم تیری زبان دی تتلا ہٹ سیندی تو بکھ ہے تے پیاس ہے کھانا کھاونا انا مولا میری خوش نصیبی ہے وقت باکر کو سڑ مار کنے باکر علوم آج جو دسترخان دا دروازہ کھول جدا میں وستا ہاں تو اتھا بے کے لوگا کو کھانا کھویں دا دسترخان سج گیا ہن جنہ کو میرے پہلے جملے یاد ہیں کھانا کھاون تو بعد پر میں نے میرے ہاتھ نہیں دویں دا مولا میری خوش نصیبی ہے تیرے جیسے بادشاہ دے ہاتھ دواما تھلے تشتے بابا جی ابراہیم فرمائے امام دے ہاتھ دوام نے شروع کیتے جڑا ہتھاں دا دور ڈگ دے یو قیمتی موتی بنوائیں دے ہیں جدا موتیاں دا تھال بڑی چے نا تے حیران ہو کے دے مولا اتنے قیمتی موتی اے کہیں دے واسطے فرمائے نے تیرے واسطے جدا وطن تے منجے نا تے بیوی کو جا کے تحفہ دے میں تے بیوی کو جا کے یہ کچھ آکے تے کیا سمجھے جو سجاد کو شام کھا گئی ہے مرحبا مرحبا ہنر میں اجری ادا آئی وے تو اڑی نوکرام اس میں نہ کرو حبین کر کے انہیں کر امام صادق دی سنتے وہ تیری اللہ حیاتی فرماوے تے کے سمجھے جو سجاد کو شام کھا گئی ہے ماتمی بیٹھے ہو قدردان بیٹھے ہو یہ سیدہ دا حکم کی تے جملے دا بابا جی منبر دی قسم ہے شام نے کہدا نبا کے خدا جان دے پپیاں نال بازارا چ رر رر کے وتیں اجڑ کے بلے وطن تے خیمے او جاتے لگے نو جتھا وین دے وقت علی اکبر آخری اذان دتی ہے سیدان دے بشیر جی ہائے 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 اتری اللہ حیاتی فرمائے مسومہ کو شام دے قبرستان سمایا ہمتری اللہ حیاتی فرماوے نوکر خدا جان دے سیدن دے بشیر ونج مدینے دی گلیاں چیلان کر حلیلیاں دیاں اجڑ گوالا جائے بشیرہ دے جس محلے چی میں اعلان کیتے عورتاں مرد ظہیف ہر کوئی آکے میں کوئی یا کچھ آن دے بشیر توں جو اعلان پہ کرتے حلیلیاں دیاں اجڑ گوالا جائے ساکو ٹاستا سی ام البنین دا جان غازی والا آیا ہے مرحبا شرم نہ کرو غریبا دا ذکر ہے توڑی اللہ حیاتی فرماوے خدا جان فرمائے نے جس محلی چ میں اعلان کیتا ہے ہر کوئی آکے عباس تا پوچھتا ہے بشیرہ نے جدا پتا لگے نا عباس یما کو ہائے ہائے تے میرے پاس دے کے پھر میں نے بشیر تو جو اعلان بدا کرتا ہے جو میرا عباس ہی مارا گیا ہے میری آلیا اجڑ کے والا آئی ہیں میں کو ڈاستا سہی میرے عباس دے قاتل کتنے آئے بشیرہ نے بی بی نو لکھ دا بابا جی نام آئے میری سینی میں تڑپیے رو کے فرمائے نے چاہے نو لکھ آئی ہاتھ میرا عباس رو کے فرمائے نے بی بی کو بینت بلا دی جو بکھا گئی مرحبا اے کربلا بن گئی تو علی اللہ حیاتی نو کھا کو بینت بلا دی جو بکھا گئی ماتمی بیٹھے ہو قدردان بیٹھے ہو کوئی بن لئیے سنے سجاد تے باقر والے ماتمی بیٹھے ہو قدردان بیٹھے ایوے مدینے دے لوگا وین کی تن جو علی دا بہادر پتر محمد انفیا ایویں تڑپ کے اٹھائے لوگا دے پاسے دے کے فرمائے میں کو دسو کون پہ رون دن یعنی کیسے ضعیف ہے جنہیں نال چار یا پانچ سال دا پتر نال ہے یہ ساڑے کچھ نہیں لگ دے پر میں نے شریعت دا حکم ہے سوار پیدل تے سلام کرے دے تو جو ہے میرے پاس جلدی آؤ میرے مولا حسین جزادار مولا تھوڑی ڈیوٹی قبول فرما تو جو ہے میرے پاس تو بشیر اندر جدہ محمد حنفیہ کو پتہ لگ گئے جو علی دیاں اجڑ کے والا ہے خدا جان دے فرمائے کوئی بلہ یہ سنے سجاد تے باقر والا ہے اندر ٹر نہ سکتا میں کو گوڑے تے بٹھاؤ گوڑا او جات لنگا ہے جتھام یہ پتر بیٹھی آئی جنہ کو ٹوڑ دے میری سین آکھائی رات پہ ونجو چاچا تا کو ملن آدھا پیے جناب سجاد تا سیدہ دا ٹوڑ پہ لیکن جب میں محمد باقر ٹوڑا لگے میری سینی میں ہاں نہ لائے
बाबा जी चोटियां ते बहुत साडे कदे बाकर गो तो इमाम है तेरा सन सठोट है डाडा तक मिलन आंदा पिए डाडा सारे हालात पुछसी दसा छोड़े दू गल न दसे अम्मा केड़िया बीबी रो के फरमे दी एक कहनी अकबर दी मौत न दसे दूसरा मेरा शराबी नाल बोलना कोई गैरतमंद मेरा बेन दा शराबी नाल बोल मरहबा मरहबा बैन करके उन्हें करो तुम्हारी लहयाती फरमावे नौखा था और मैं सबके थी पामा मिंबर दी कसमी में रात या बैठे इधर मोहम्मद अनफिया दा गोड़ा कोल गुजरे पर मैंने ने मेरे को दसो कौन पर रोंदे यहां दे साईं साडे कुछ नहीं लगते कोई ज़हीफ है चार या पांच साल दा पुत्र ना ले ये साडे कुछ नहीं लगते पर मैंने मेरे नाने मोहम्मद दा हुक्म है सलाम तक करा इन्हें दुवे हाथ मथे ते रखिस रोके फरमे दे बुढ़ला मसाफर अली दे बहादर पुत्र दा सलाम होवी मोहम्मद दा सलाम करना हा सजा जमीन दे जनबे रोके फरमे दे दुआ मांग जमीन फट जाए मैं मर जाऊं आफरीन आफरीन या शर्म करें दे बैठे हो गरीबां दे करे वतवानी अल्लाह हयाती फरमावे खत्म सजदादा अल्लाह जान दे बाद जितनी देर जिंदा रहे खुदा जान दे खून रोंदा रहे कितना जुल्म कीता मुसलमाना इतना जुल्म तो बा सफदर या तेरे इमाम को जहर दी लोड़ ही बाबा जी इना मुसलमाना जहर देती है कुछ गल इदा न साहिबा कर जल्दी आ तेरे बाबे दा हरी ड्रे में ओ जवानो मा दमी में बाकर बाबे दा सार जोड़िए पाए मोदे बोदा दे गया मैं अख खोल मैं गरीबा जवानो मा दमी ओ तेरे इमाम अखी खोलिया है केवल सजे जन दे आयन बाद केवल खबे जन दे आए हैं ओ जवानो मा दमी ओ जेवल मोहम्मद बाकर बाबे दी हालत नहीं थी अखर मार गया मैं बाबा मदीने दी नगरी हाल गई अकल मार गया दे बाखर लाल मेनु कफन आप देवे आवारा दे तेनु पता है शामिया मेनु बड़ा मर आवारा दे तेनु पता है केड़ी केड़ी जात अथ नरम लाल ने मला ड्यूटी कबूल फरमावी है मिंबर दी कसम है खुदा जान दे सैयदा दा रूह परवाज कर गया है खुदा जान दे मोहम्मद बाकर फरमे ने मैं बाबे नु कफन पवाए कितने कफना दी जरूरत होंदी है बोलो एक कफन दी जरूरत होंदी है बाबा जी मोहम्मद बाकर फरमे ने मैं बाबे को नो कफन पवाए कफन पवेंदा कफन दा रंग बदल देंदा है अखर मार गया दा बाबा रत न रो ओछा बैन कर गया दा सारे सार ते मादम खड़ो कितने बैठे हो तानु बतौल दिए बुढ़ियों या पसलियां दबा होता है मोहम्मद बाकर फरमे ने बाबा बेनो कफन पवाया है हाथ बन गया दे बाबा रात न रो मैं तेनो कफन पवे ना कफन दा रंग बदल वे दे अकल मार गया दे जे मेरी पूछने मेनो कफन ना पवा ओ जवानो तरफ गया दे बाबा क्या पवा मा उच्चा मेन खर गया दे मेरा जान बचेगा दिल को खानी
سجاد دل زخم نہیں تو